چاچا، کی حال اے؟ شکر اے بھائی، توں سنا۔ ٹھیک ٹھاک، شکر مالک دا۔ کتنی زندگی ہو گئی تیری؟ زندگی میری سا اے۔ کتنے کو سال اے؟ ہیں؟ کتنے سال؟ میری تے کافی زندگی اے۔ اچھا، زندگی چ کی کی کیتا اج تک؟ نہیں، کتا کم تے میں کوئی نہیں کیتا۔ نہیں، میں کہیا چنگے کیہڑے کیہڑے کم کیتے نیں؟ مارا یا ڈھوراں دے کریندی، اکے بکریاں نال رہیا۔ اچھا۔ بکریاں چریندا رہیا 20 سال۔ جدوں لوٹی پئی آہی، ہاں۔ اودوں کیڈا ہی؟ اودوں میں نکا جیہا سی۔ کتنے کو سال دا ہی؟ میں ہن کوئی عمر لکھائی نہ ہوئی۔ زمین کڈھدے رہے ہو؟ ہاں، زمین اسی 37 دھکڑاں والی وی رہے ہاں، وڈی اے۔ اچھا، نہیں، کیویں واہندے آن تے پہلے کنک کیویں تسی اوہ گاہندے ہو؟ ہن تے ٹریکٹر دی واہی ہوندی پئی۔ نہیں، نہیں، اودوں کیویں گاہندے ہو؟ ہیں؟ اوہ جدوں ڈھگیاں تے واہندے ہو؟ ڈھگیاں تے ہل وہندے آ، میں کوئی وہندا نہ رہیا۔ اچھا۔ نہیں، میں کہیا لوک کیویں واہندے ہن اوتھے؟ تینوں ہن کوئی نہیں پتا۔ نہیں، اسی تاں ہن دے ہاں، سانوں پرانے۔ میں وی ہن دا کہ میں کیہڑا بڈھا۔ اچھا۔ تے گھوڑے گھوڑے دا کوئی شوق نہیں؟ نہیں، گھوڑیاں دا آپاں نوں شوق کوئی نہیں۔ شوقین ہی نہیں آپاں گھوڑیاں دے۔ دانداں دے شوقین نہیں آں۔ اچھا۔ تے جیہڑے آ ہن کھوہ والے، ہاں، ایہہ تے شہر کے، ہاں۔ اوہ تے مڑ تینوں پتہ کھڈکاری ہیں۔ صحیح۔ دانداں دے کھڈکاری ہیں۔ ایہہ دسو کہ پہلے دی زندگی صحیح آہی یا ہن دی زندگی صحیح اے؟ پہلے وی زندگی صحیح آہی، ہن دی چنگی اے، کی اے ہن؟ ہاں بھائی۔ نہیں، ہن آہندے نیں بھئی مہنگائی گھنی اے۔ مہنگائی تے مڑ تینوں پتہ چنگا۔ اچھا، ہن مہنگائی اے؟ بڑی مہنگائی۔ تے پہلے وقتاں چ کی ہوندا؟ پہلے تاں کائی نہیں آہی مہنگائی۔ سونے دا کی ریٹ آ اودوں؟ ہاں؟ سونے دا؟ سونا میں کسے سنارے کول بیٹھا ہاں۔ نہیں، ہن تاں تقریباً ہے کوئی 2 ایک لکھ روپے۔ بھائی، میں پڑھیا ہویا کوئی نہیں، میں تاں ان پڑھ بندہ، اللہ دے بندیا۔ آ مدی کول پچھ۔ اوہ تے جیہڑا کھنڈ جیہڑی ہے، کھنڈ۔ ہاں۔ کھنڈ کیویں؟ تیرے وقت چ سستی آہی، ہن تے مہنگی ہوئی کھڑی۔ اچھا۔ ہن تے 130 دیندے پئے۔ گڑ گڑ وی اوتھے بنائیندے ہن اگے۔ ہاں، تے ہک کل ایتھے رکشے والا لئی ویندا، گومے ہنجران دے کول پچھیا گڑ کیویں دیسیں؟ اچھا۔ اس آکھیا 200 توں کلو دیساں۔ اچھا۔ 200 کلو۔ اس آکھیا مڑ لے جا گا۔ تیرے وقت چ 20 روپے آ کہ 10 روپے آ؟ اوہ سستا۔ اودوں 3-4 روپے آ۔ ہاں۔ ہن تے میاں ہر بلا اگ لگی کھائی۔ کائی شے لئی نہیں جاندی۔ نہیں، جیہڑی اج کل دی اولاد ہے، ہاں۔ تے جیہڑی پہلے دی اولاد آہی، ہاں۔ اوہ صحیح ہے یا ہن اج کل دی اولاد صحیح ہے؟ اج کل دی اولاد ہی کائی نہیں صحیح۔ حرام دے پھڑکے آئی نے۔ اچھا۔ سڑاون دا۔ پہلے دید لحاظ ہوندا ہا؟ ہاں؟ پہلے وقتاں دی۔ پہلے بڑا سلوک ہوندا اگے۔ تے سرکار میرے ہتھ نوں ہتھ کھاندا پیا۔ صحیح۔ ہاں، ہن وکھو تھئی کوئی نہیں۔ جیہڑا روڈ ہے 12 کرہیاں والا، ہاں۔ ایہہ کتنا پرانا ہے؟ ایہہ تے بڑے عرصہ انگریزاں دے وقت دا اے۔ اچھا۔ پہلے سنیا آہندے تے درخت درخت وی ہوندے ہن۔ بڑے۔ اچھا۔ آ لائناں بھریاں ہوئیاں ہوندیاں درختاں دی۔ اچھا۔ ہن تے مڑ تینوں پتہ سارا ملو کھا گیا۔ ہاں، اپنے رجوات کتنیاں بوٹیاں۔ بڑیاں۔ آ تاں تے 12 کرہ آن، آ جتھے حاجی گومے دی سیں رکھی۔ آ جتھے آ ککری توں پراں 12 کرہ جاندی۔ ہن ایتھے کی ریٹ چل رہیا ہے؟ کہہ دا؟ قلعے دا۔ قلعے دا؟ ہاں۔ ایتھے اپنے لے تاں ٹھیکہ سستا ہے۔ اچھا۔ ایدھر تے بھوئیں لئی نہیں جاندی بھلیا۔ ایہہ کی وجہ بھئی اپنے لے تے سستا تے اودے؟ اودے بڑا مہنگا ہے، اودے ٹھیکے بڑے مہنگے۔ اودے کہ زمین دا فرق ہے؟ ہاں۔ اپنی زمین۔ تے ایتھے بندے بھکھ مردے دتی جاندے ٹھیکیاں تے۔ صحیح گل۔ 50,000 آ لئی ہے نا، 50,000 توں۔ اچھا۔ قلعہ۔ اچھا، ننا کولوا ہے۔ اشری نہیں ہے، ککوان، اس لئی۔ تے تسی مجھی نوں چراندے پئے ہو تے تسی پورے دن روٹی نہ کھادی ہووے۔ ہاں۔ ایہہ کدے ہویا ہی؟ نہیں، میں تاں مجھی چریندا سوں۔ اچھا۔ بھکھ لگدی ہے تے روٹی کھا لیندے آس۔ نہیں تے پانی کتھوں پیندے آ پانی؟ ہاں؟ پانی؟ پانی اس پیندے آسے آ، کھوہ لگے ہوئے ہوندے آ۔ کھوہ واہندے آ۔ صحیح۔ کھوہاں توں پانی پیندے آ۔ کھاڑے دا ہی پی لیندے آس۔ اچھا، جتھے کھوہ وی کوئی نہیں ہوندا، کھالا وی کوئی نہیں ہوندا، فیر کی کردے آ؟ ہاں؟ جتھے کھوہ نہیں، کھوہ ہوندے آ اگلے وقتاں دے۔ اچھا۔ ہاں۔ نہیں، پانی بڑے دور ہوندے آ۔ اچھا۔ نال فیر پانی رکھدے ہو کوئی نہیں؟ نہیں، نال تاں کوئی نہیں رکھدے۔ چروے چروے وچ؟ نہیں۔ تے مجھاں مڑ دودھ جیہڑی دیندیاں، اوہناں دا کی کردے ہو؟ ہاں؟ ادھر کون ہے؟ کوئی وی نہیں۔ نہیں، مجھاں جیہڑی دودھ دیندیاں۔ مجھاں دا ویچ لیندے ہاسے دودھ۔ اوتھے کوئی دودھی ہوندے سی؟ او بڑے۔ نہیں، تیرے وقت تے دودھی کوئی نہیں ہوندے۔ ہاں، اوس کوئی نہیں، اگلے وقت وچ کوئی نہیں ہوندے۔ تیرے اگلے پچھلے وقت دی گل کر۔ ہاں، اوداں کوئی نہیں ہوندا۔ روٹی کیہڑی کھاندے ہو؟ ہاں۔ مکئی دی یا آٹے دی؟ اسے آٹے دی کھاندے آ، مکئی۔ نہیں، اگے آہندے ہن بھئی نا۔ ہاں۔ باجرے دی لوک وی بنا کے ہاں، کھاندے۔ باجرے، سواں، اوتھے ہر شے ہوندی آ۔ اوہدیاں روٹیاں بناندے ہو؟ ہاں۔ کہ کچا ہی کھا جاندے ہو؟ ہاں، نہیں، کچا کون کھاندا، پیڑ پیندی۔ تے گوشت جیہڑا ہوندا، ہاں۔ گوشت کتنے سالاں بعد تسی کھاندے ہو؟ گوشت ہوندا ہی کوئی نہیں، لبھدا ہی کوئی نہیں آ تے۔ ککڑ وغیرہ، دیسی ککڑ؟ نہیں، ککڑی تے بڑیاں رکھیاں پئیاں میرے کول، تے آپ کول بڑیاں ہوندیاں دیسی ککڑی۔ اچھا۔ اک اوہ جیہڑی وڈی ہوندی، وڈے چونگ جی والی، اوہ وڈی گچی والی، اوہنوں کی آہندے؟ اوہ کیہڑی ککڑ ہوندی ہے؟ اوہ اللہ جانے، میں تے پڑھیا ہویا کوئی نہیں۔ نہیں، اوہ جیہڑی میں تے یار ویکھی ہوئی اوہ کائی۔ اصیل جیہنوں آپاں آہنے آں۔ اوہ اصیل ککڑ ہوندا۔ ہاں۔ اوہ تے بڑا مہنگا وکدا۔ اوہ کل اک بندہ لئی جاندا سبانا۔ اچھا۔ ککڑ لئی جاندا اصیل۔ بچہ ہی آ۔ کتنے دا دسدا؟ اس آکھیا، نہیں، میں مل نہیں لئی جاندا، میرا گھر دا۔ اچھا۔ ہاں۔ چنگا تکڑا؟ چنگا تکڑا دسدا پیا، ویکھیا۔ کچھ دے وچ گھتیا ہویا سی۔ اچھا۔ لڑائی والا ہی۔ چوری دا تاں نہیں آ؟ نہیں۔ اچھا۔ لڑائی والا ککڑ۔ صحیح۔ سبانا آئی آ 40 دا۔ اچھا۔ ایں وگیا جاندا۔ ایتھے گومے دی ٹاہری تے پیا ای ککڑ۔ اچھا۔ اصیل۔ کتنے دا ڈیا سی؟ اوہ لڑیندا وی آئی۔ اوہ لڑدا وی ہے تے تے ہن تیری زندگی کتنی کو رہ گئی باقی؟ زندگی تے مڑ تینوں پتہ ہے، اللہ نوں پتہ ہے۔ اللہ نوں پتہ نا؟ ہاں، رب نوں پتہ۔ اگلے جیہڑے بندے ہوندے ہن نا، بڑے دانا ہوندے ہن۔ دانے بڑے، اگے دسدے ہن بھئی جیہڑا نا، کدائیں کدائیں ہوندے ہن کھوہ۔ بڑیاں پدھاں تے۔ صحیح۔ اتھ بندے پانی پیندے ہن۔ مال چریندے ہن تے کھالا واہندا پیا ہووے، ٹبڑیاں تے پانی پیندے ہن۔ ہن تے بندے گندے ہن۔ لاہور توں پراں کچھ حق ہے۔ اچھا۔ اتھے پنج بندے مارے نیں، زمین دا کوئی رولا ہے۔ پنج بندے مارے نیں۔ صحیح۔ زمین دا رولا۔ بھرا بھرا پئے ہن بکی۔ پنج بندے انہاں رگڑ سٹے۔ اچھا۔ ہاں۔ فیر کی ہویا؟ ہاں؟ اس توں بعد فیر؟ فیر مڑ کی بننا؟ دوئی پارٹی کی کیتا؟ ہاں؟ اوہ کنال دا کوئی رولا ہی۔ زمین دا، اوہ آہندے ہن ساڈی اے۔ اوہ دیندا نہیں آ۔ اچھا۔ انہاں دھکیا فائر تے انہاں اڈا چھڈ۔ آہندے نیں، بنیاں دے رولے وی ہوندے نیں۔ بنیاں دے وی ہوندے نیں، جھاڑیاں دے وی ہوندے نیں، رولے بڑے ہوندے۔ بڑے بندے ہن۔ روٹی پئی آئی آ، 44 سکھاں دی آئی۔ اچھا۔ 45 سکھاں دی آئی۔ آئے 44 سکھاں دی آئی، بڑی لوٹی پئی آئی۔ میں اوداں نکا جیہا سی۔ اچھا۔ جدیں لوٹی پئی آ۔ نہیں، تسی ہن سکھاں دے نال ہی رہندے ہو؟ نہیں، سکھاں دے نال آپاں کیا رہنا۔ اچھا۔ پیو ہوری گل کردے آں، ماں پیو گل کردا بھئی بڑی لوٹی اوسے پئی، میں تے نکا جیہا سی۔ بڑی لوٹی پئی آ۔ لٹ لیا مسلماناں سکھاں نوں۔ بھجا کڈھیا نیں۔ اچھا۔ ہاں۔ اکھے اودوں کہ نیزے نوزے وی ہوندے آ۔ انہاں دی ہر بلا اپنے مسلماناں لٹ لئی آ۔ اچھا۔ ہاں۔ سنیا کہ کراڑ کروڑ وی ہوندے آ۔ کراڑ، اوہ کراڑ ہی ہن اوہ دوئے سکھ۔ اوہ کراڑ آ۔ تے انہاں بھجا کڈھیا۔ دکاناں کنہاں دیاں ہوندیاں نیں ایتھے؟ ہاں؟ دکاناں کون؟ انہاں سکھاں دیاں ہوندیاں۔ آہ پہلاں جیہڑی آہ ڈیری جیہی بنی، اوہ وی سکھاں دی ہے۔ اچھا۔ آہ پراں 44 دے پہلے پاسے نال کی ہے؟ آہ باغ دے اولے پاسے۔ اوہ گردوارہ جیہا بنیا ہویا۔ ہاں، گردوارہ جیہا بنیا ہویا، اوہ وی سکھاں دا ہی۔ اچھا۔ ہاں۔ اوہ اپنے مسلماناں بھجا کڈھیا۔ اچھا۔ ہاں۔ نہیں، اوہ مڑ جنگ جیہڑی آئی، اوہ مڑ مسلمان جت گئے ہن کہ ہار گئے ہن؟ نہیں، مسلمان جت گئے ہن تو انہاں بھجا کڈھیا اتھوں۔ کئی مار سٹے ہن۔ 45 سکھاں دی آئی، 47 سکھاں دی آئی، 48 سکھاں دی آئی۔ ایہہ سارے پنڈ سکھاں دے ہن۔ تے جیہڑا دیپال پور آ، ہاں۔ اوہ کنہاں دا؟ اوہ دیپال پور آ جیہڑا ایدھے۔ ہاں۔ اوہ دیپال پور تے اپنے مسلماناں دا اے، اوہدے تے ہندو کوئی نہیں آ۔ اچھا، اچھا۔ اوہدے سکھ ای نہیں آ۔ تے 60 تے 73 تے جیہڑا۔ ہاں، ایہہ سارے چک کے، اوہ وی سکھاں دے نہیں آ۔ اوہ وی مسلماناں دے۔ صحیح۔ تے اودوں نہراں نوہراں دا کی سسٹم آ؟ ہاں؟ نہراں بنیاں ہوئیاں ہن؟ نہراں بھئی بنیاں ہوئیاں، اوتھے میں تاں اودے گیا کدے نہیں دیپال پور۔ نہیں، جیہڑی آ نہر ہے اپنے سامنے۔ ایہہ نہر تاں اپنے ہوندیاں کھٹیجی آئی۔ اچھا۔ ایہہ آ ایویں طرح بارہ کھریاں نی سڑک آئی۔ ایہہ اپنے ہوندے کھٹیجی آئی نہر۔ آپاں نکے نکے ہاسے، ایہہ بنی آئی آ سڑک۔ ایتھے کرائی ہویا، آ کرائیاں وچ آئیاں۔ اچھا، اچھا۔ آ جس پتن تے اپڑیا اس تے۔ اچھا، اس تے۔ ہاں، ایتھے جاندی آئی۔ اوہ پٹن لگا تے وچوں سپ نکلیا کالا۔ اوہ ایتھے لڑیا وچارے نوں۔ اچھا۔ پیڑی۔ اوہ مر گیا ایتھے۔ اوہ مر گیا ایتھے۔ ہور بندے نوں ہن کی کرنا چاہیدا بھئی بندہ بھئی صحیح رہوے؟ ہن آخرت دا جدوں بندے نوں فکر ہونی چاہیدی ہے۔ ہاں۔ کی کرنا چاہیدا بندے نوں؟ کیویں؟ بھئی اللہ تعالیٰ دے ہن پیش نہیں ہونا اگاں جا کے۔ بالکل، اللہ دے پیش ہونا آپاں۔ ہاں، تے کی کرنا چاہیدا بندے نوں؟ کی کم کرنے چاہیدے ہن؟ جیہڑا چنگا بندہ کرسی کم، اوہ اگاں جنت جاسی۔ صحیح، بالکل۔ ہیں؟ تے جیہڑا کم کرسی گندے، اس مڑ دوزخاں آ جانا۔ صحیح۔ ہیں؟ آپاں کوئی گندے نہ کم کرنے آں۔ گھر دے نال سلوک ورتو۔ اچھا۔ لڑائی نہ بناؤ۔ صحیح۔ بھرا نوں بھرا سدو، پیو نوں پیو سدو۔ ہر ویلے لڑائی بناونی۔ ہیں؟ تے جیہڑا آڑ گواڑ ہوندا اوہ؟ آڑ گواڑ نہ، جیہڑا آڑ گواڑ ہووے، اوہدے نال چنگا رہو۔ نہیں، چنگا نہ ہووے تے فیر؟ اوہ نہ چنگا ہووے تے نک دے اُتے رکھو۔ ہاں، جیہڑا آپ نہ چنگا ہووے، اوہدے نال چنگا ڈنگ گھتو۔ جیہڑا آپ نہ چنگا نہ ہووے، اوہدے منہ دے اُتے مارو۔ صحیح۔ ہاں۔ جیہڑا دوزخی بندہ ہووے لک کول، اوندا کی کم ہے؟ اوندا کی دارو؟ صحیح۔ ایتھے ہوندے ہاں اسی دو جنے۔ اچھا۔ راتی نوید آ، اوہ اج پمپ تے اوہدی ڈیوٹی ہے۔ اچھا۔ ہن منیر آ جاسی راتی۔ ڈر لگدا ہے، کیوں نہیں لگدا؟ اچھا۔ اوہ پچھاں ڈیرا اوتھے ماچھڑی چوراں چھڈی آ۔ بکدی گڑاپ۔ میں اک بندہ ہاس۔ میرے کول جی گیا، چھڈ گئے۔ رب دی ذات دا ڈر ہوندا ہے، ہور آپاں نوں ڈر کوئی نہیں۔ بڑی۔ رب تاں ویہندا ہی پیا نا۔ ہاں۔ کیہڑے کیہڑے ضلعے چ پھرے ہو تسی؟ میں تے رہیا اک 37 رہیا جکھڑاں والی۔ اچھا۔ اوتھے رہے ہاں۔ ہور بابو مڑ آپاں کدائیں گئے ہی کوئی نہیں، ضلع میں تے کوئی نہیں کڈھیا۔ ایویں تینوں کوڑ ماراں، میں فلانا چک ہی پھریا ہویا، فلانا۔ اگے تسی دسیا نا کہ میں ماموں کانجن رہیا ہاں۔ نہیں، ماموں کانجن کوئی نہیں۔ جلی فتیانے؟ نہیں، کوئی نہیں۔ راوی نہیں رہنا؟ نہیں، راوی ہلے ہی کوئی نہیں۔ اچھا۔ اوہ 37 وچ رہے آں وڈی۔ اچھا، اچھا۔ نہیں، اوہدے اوہ مڑ تینوں کسے کوڑ ماریا اس۔ نہیں، تسی وی اوہدے جا تے رشتے داراں کول جاندے نے؟ ہاں؟ رشتے داراں کول نہیں گئے کدے گئے؟ نہیں، کوئی نہیں، آپاں تے گئے آں، منیر ہوری جاندے۔ اچھا، اچھا۔ میں تے گیا ہی کدے نہیں۔ میں ڈھوراں تے ہونا۔ نہیں تے تہاڈا پیو کی کردا ہوندا؟ پیو میرا جیہڑا، ساڈے کول مجھیں بڑیاں ہوندیاں۔ بڑا نواب آ۔ اچھا۔ بہہ تے اوہ گزاردا ہی آ۔ ماشاءاللہ۔ اسی نکے نکے ہوندے آں تے میریاں پھپھیاں جیہڑا اوہ مال دی کردیاں۔ صحیح۔ اوہ سارے دے بیٹھا ہی رہندا۔ اوہنوں اساں کم آکھیا ہی کدے نہیں۔ اوہ نواب بندہ۔ کتنیاں کو مجھاں ہوندیاں ہن اودوں؟ مجھاں ساڈے کول بڑیاں ہوندیاں ہن۔ غلام نبی بھنڈارا نہیں؟ اک ایہہ لے گیا مجھ ایندا پیو۔ اچھا۔ اوہ حالی تائیں گمدے ویندے بھئی مجھ تساں سانوں چنگی دتی آ۔ اچھا۔ کالے رنگ دی مجھ آئی۔ اوہ سرکار اوہناں نوں مجھ تار دتا ای آ۔ صحیح۔ جتنے سوئے سوندی رہی، کٹھیاں آ جاندی رہی۔ تے حالی تائیں ہن کدے لنگھے ٹپے نا، غلام نبی نوں جاننا؟ بھنڈارے نوں؟ جاننا۔ اوہ حالے تائیں گمدا ہے۔ منجھ چنگی اساں تہاڈے کول لئی آ۔ اوہ کمبرے بھنڈارے دا پتر ہے۔ آ نال ہی آ مسیت دے ہی کر تے ہوندا گھر۔ دیسی گھیو کھا۔ اچھا۔ چنگا کھا۔ ددھ پی۔ صحیح۔ چنگا کھانا کھا۔ صحیح۔ ہاں۔ لسی پی۔ ہن موسم بدل گیا نا۔ ہاں۔ آ راتی جیہڑا نا، دھند جی مڑ نہ آ جاوے۔ نہ، نہ۔ آ کنیاں پئیاں ہوئیاں۔ دھند آ جاندی دی آوے۔ صحیح۔ ہاں۔ باجی اللہ دے کم ہن۔ اللہ دے۔ چلو ٹھیک ہے جناب۔ تہاڈے نال گلاں تے بڑا مزہ آیا جناب۔ تسیں سانوں کہانیاں سنائیاں، پرانے وقت دیاں گلاں دسیاں۔ ہاں، پرانے وقت۔ تے فیر تسیں سانوں ایہہ وی دسیا کہ کیویں جی لوکاں نال رہنا چاہیدا ہے، گوانڈھیاں نال کیویں رہنا چاہیدا ہے۔ گوانڈھیاں نال سلوک کیہڑا کرے، اوہدے نال سلوک کرو۔ بالکل۔ جیہڑا آپ نال چنگا نہ رہوے، اوہدے نک تے مارو۔ ہیں؟ گل صحیح ہے نا؟ صحیح۔ اچھا۔ اوہ آندا ایتھے میرے کول بہندا، مینوں آہندا، میں جیہڑا نا اوہدے کول بیگ ہوونا۔ اوہدے وچ اوہ ہر شے گھتی ہوئی ہوندی ہے۔ مینوں آہندا، آہ چھری ہے، آہ چاقو ہے، آہ استرا ای۔ اچھا۔ میں بندیاں دے کن لینا، نک لینا۔ اچھا۔ تے میں آکھیا، بھلیا کسے دے تیرے وی کوئی لاہ چھڈسی۔ اوہا گل ہوئی، اوہدے آ لتھیا نہیں۔ جی بڑا بدمعاش آ۔ صحیح۔ تے ایتھے آپاں نوں نہیں چھیڑدا۔ اوہ ایہہ نم دے ہیٹھ میرے کول بہندا ای چٹے دینہہ آ۔ کیہڑی نم؟ اوتھے نم ہوندی آئی۔ اچھا۔ اوتھے آ بہندا ای۔ مینوں آہندا، آ نک وڈھنا بندیاں دے۔ ہک چھری آس، ہک چاقو آس، گراری آ۔ آہندا پیا، ایندے نال میں کن وڈھنا۔ اچھا۔ تے بندیاں دے نک لاہ۔ متیرے کی ہوندے نے؟ متیرے اوہ کھاون واسطے ہوندے، متیرے گڈدے بندے ہن وی گئے۔ متیرے ایدھر شہراں والے بڑے پئے، شہراں وچ۔ اچھا۔ لوک گڈدے نے متیرے۔ نہیں تاں اوہناں دا فائدہ کی ہوندا؟ بڑا فائدہ ہوندا۔ آپاں کھاندے نہیں آں۔ کھاندے۔ مڑ۔ چنگا یار، میں دن پچھاں ہٹا لاواں، چنگا۔ چلو ٹھیک۔